ہاں جی، السلام علیکم ویرو، تو کیسے ہیں سب دوست آپ؟ امید کرتا ہوں جی خیر و عافیت سے ہوں گے۔ میرے ویرو کہ لیٹ ہو گئے کافی، تے ولاگ میرے کول راہ دے وچ اپلوڈ نہیں ہونا، ٹھیک ہے۔ ولاگ آلریڈی اک دو بنے وی ہوئے آ، تے انشاءاللہ نیکسٹ کل ولاگ ملے گا۔ تھوڑی جیہی تہانوں اپڈیٹ دین واسطے ہی میں ویڈیو بنائی آ۔ تے ایہہ ویکھو، اسیں ہن ایتھوں نکلے آں تے 313 کلومیٹر سفر ساڈا، 313 کلومیٹر، سوری، ساڈا سفر جیہڑا ہے، 13 کہ 30 لکھیا، کنا لکھیا؟ 313۔ 313 کلومیٹر سفر ساڈا ایس ٹائم جیہڑا وا باقی رہندا وا۔ تے ہن اسیں ایتھوں نکلے آں، موٹروے طرف جا رہے آں، لیٹ ہو جاں گے کافی زیادہ۔ اس کر کے انشاءاللہ ولاگ جیہڑا وا کل ہی اپلوڈ ہوئے گا۔ جیہڑا سرپرائز آ پچھے پنجرے دے وچ آ، تے کی کچھ ساڈے نال بیتی اسیں جاندے، ساڈا رب جاندا، تے جاں تسیں جانو گے بعد چ، ٹھیک ہے، بعد چ۔ ہاں جی، ہتھ اسیں پا بیٹھے آں تے بس فیر ہتھ پکا ہی پا بیٹھے آں۔ تے باقی انشاءاللہ ولاگ ویکھن دا تہانوں مزہ آئے گا۔ زین صاحب نوں پتہ لگ گیا کیسی چیز سیگی۔ زین صاحب نے دس دتا کہ ارسلان بھائی، تہاڈیاں ساریاں شیواں فیل آ، ایہہ پاس آ۔ ایہہ پاس آ۔ تے باقی انشاءاللہ نیکسٹ ولاگ چ میرے ویراں نوں وی اپڈیٹ ہو جائے گی۔ دعاواں چ یاد رکھیا کرو جناب۔ تے انشاءاللہ معذرت اج دے ولاگ واسطے اپلوڈ نہیں ہونا، کیونکہ ساڈے ولاگ لمبے ہوندے، ساڈے کول موبائل ڈاٹے تے اپلوڈ نہیں ہو سکدے۔ گھر جاواں گے، وائی فائی تے رات کراں گے، لیٹ ہو جاواں گے۔ کل انشاءاللہ تعالیٰ ڈے ٹائم تہانوں ولاگ مل جائے گا فیر۔ اللہ حافظ۔